جی السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ۔ روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے ساڈے چینل نوں سبسکرائب کر لو، فیضان ولیج ولاگ 555۔ جی، اسی ایتھے اک فارم دے وچ آ پہنچے آں۔ بھائی ہوری پٹھے ہنوں ہنوں لے کے آئے نیں شتالے دے۔ تے اس سائیڈ تے جیہڑا نا پھل، کٹیاں تے وچھیاں۔ تے مینوں اک جانور بڑا پیارا لگا اے۔ تھوڑا اگے آ جائیے جی موٹر سائیکل۔ ایہہ ولایتی گاں۔ ایہہ تسی ویکھ، ماردی تے نہیں؟ جی، جی۔ ماشاءاللہ۔ تے بڑا موٹا تے تازہ، اللہ ذات پاک زندگی کرے۔ دل خوش ہویا اے ایندا بچہ ویکھ کے تے گاں نوں وی۔ گاں جیہڑی اے نا، ایہہ ولایتی نسل دی گاں اے۔ ساڈے لہندے پنجاب وچ، پنجاب راوی دی جیہڑی اے نا، ساہیوال نسل دی تے ولایتی نسل دی تے مجھی دی بریڈ جیہڑی اے نا، ایہہ ساڈی بڑی مشہور اے۔ فریزین، فریزین اے، فریزین اے۔ تے بھائی جان، اک منٹ، اویا اے بھائی، کوئی آ جاؤ یار، تھوڑا جیہا ایندا اسی نا۔ السلام علیکم، کی حال اے؟ ایہہ بھائی جان، ایہہ کتنے کو دن ہو گئے نیں سوئی نوں؟ 2 مہینے ہو گئے۔ 2 اک مہینے ہو گئے۔ ماشاءاللہ، واہ واہ دودھ چھڈدے نیں بچے نوں، کیوں جی موٹا تازہ اے۔ تے ماشاءاللہ رنگ بڑا پیارا اے۔ بچہ بچی اے؟ بچہ اے۔ بچہ۔ چلو اللہ ذات پاک زندگی کرے، ایہہ رب دی دین ہوندی اے۔ تے دودھ کنا کو دیندی؟ دودھ ہے تقریباً 22-23 لیٹر۔ اک ٹائم؟ دو ٹائم۔ دو ٹائم دا۔ تے پھل توں علیحدہ؟ بچے نوں چھڈ کے۔ ماشاءاللہ۔ ادھا تے مڑ پھل لیندا اے۔ تے تقریباً 10 توں 12 کلو اک ٹائم دا دیندی اے۔ تے بچہ جیہڑا نا، کوئی 5-7 کلو بچہ وی لے لیندا اے۔ ہن چو کے تے فیر بچہ چھڈیا؟ دوبارہ چھڈیا۔ دوبارہ بچہ چھڈیا۔ دو تھن بچے نوں تے دو تھن چو کے تے بھائی دودھی نوں، دودھی وی نال مجھ چو رہیا اے۔ تسی ویکھ رہے نیں، اتنی کو مصروفیات اے بھئی بندہ ویہلا کوئی نہیں ساڈا راوی دا۔ ایہہ فون تے وی بزی اے گاہکاں نال، بھئی کوئی چو لو تے کوئی چو چھڈو تے کوئی میں آ کے چو لیساں تے کوئی پیسے منگ رہیا اے۔ ٹھیک اے۔ تے آ ویکھ، کسے نوں لارا لا رہیا اے تے کسے نوں نقد دے رہیا اے تے نال مجھ وی چو رہیا اے۔ ہور کم نہیں چل رہیا۔ تے ساڈے مشہور دودھی بڑے راوی دے نیں، کافی سارے ایتھے دودھی جیہڑا نا دودھ دا کم زیادہ اے۔ بالکل۔ کیوں جو مہنگا دودھ اے۔ دودھ دا کم ہی دودھ دا اے۔ اگے آ۔ مکھیاں تے کوئی رولا۔ ہاں، وچ ہی آندے۔ ایہہ آ تسی ویکھ رہے نیں تازہ دودھ جیہڑا نا، ساڈیاں مجھاں تے گاواں دا خالص دودھ، فریش دودھ۔ تے اگاں ایہہ دودھیاں تے اسی چھڈ دینے آں۔ اوہ اک ایدے آویں چھاں تے تھوڑا جیہا۔ نہیں، اسی آپ جے سیل ہی اساں بہوں کرنا سی، دودھ دی اپو۔ تھوڑا جیہا چھاں تے۔ ایہہ آ تسی مجھاں پچھے ویکھ رہے نیں، ماشاءاللہ، ایہہ بڑا انہاں اپنا فارم کھلا بنایا ہویا اے۔ وچے کھرانی اے، پروں پرلے پاسے دے ڈور کھا رہے نیں، ڈور کھا رہے نیں۔ تے بھائی ہوری چارہ جیہڑا نا پا رہے نیں، چارہ کر کے، کیوں جو جانور آوازاں دے رہے نیں۔ ہن تقریباً 10 وج گئے نیں، انہاں the time ہو گیا اے چارے دا۔ تے اس کر کے اوہ چارہ پا رہے۔ اک بھائی دی ڈیوٹی لگی ہوندی بھئی پٹھے وڈھ کے لیانے تے اوہنے چارہ پا دینا۔ تے اک بھائی دی ڈیوٹی لگی ہوندی، اوہ مجھاں چوا کے تے انہاں نوں پانی شانی لاندا اے۔ تے اوہ میں کیہڑی گل کروں آ، اک ساڈا سڈا جاگا ہن توڑ جاوے۔ ویہنے آں، ویہنے آں دودھی صاحب۔ اک میں گل سناواں آ، ساڈا نا اک دودھی آ، تے اوہ ہیرا پھیری کردا۔ صحیح۔ تے اوہ نہر دا پانی پاندا دودھ وچ۔ ہاں۔ تے اوہ کتے وچ چھوٹی جیہی ڈڈی آئی، اوہنوں پتہ نہ لگا، اوہ وچ آ گئی۔ تے جو دودھ جسے اس جا منایا نا، تے وچوں ڈڈی نکلی۔ تے اوہنوں پچھیا ٹب والے، اپنے سیمپل والے، بھئی ایہہ یار توں ڈڈی کیویں آ گئی؟ توں پانی ملینا؟ اوہ قسماں قرآن چا گیا۔ آ مالی فرید دا دودھی آ۔ اوہ قسماں قرآن چا گیا، میں تے پانی ملیندا کوئی نہیں۔ اس آکھیا، آ ڈڈی کیویں آئی دودھ چوں؟ اس آکھیا، ڈڈی ایہہ پانی پیتا تے اوہدے ڈھڈ چلی گئی تے تھن لوائی۔ تسی حساب کر لو بھئی، اوہنے مثال ویکھ سنائی۔ اوہنے منیا نہیں بھئی میں نہیں پانی پایا۔ تے اگے تہانوں اسی راوی دا نا سڈا وکھینے آں، جیہڑا ایتھے مال دے وچ، ایتھے فارم دے وچ بندھا اے۔ بھائی، میں سٹاواں پٹھے؟ بھائی نوں میں آکھیا بھئی پٹھے سٹینا، میں ہیلپ کرنا چاہیے۔ آئے نالے پٹھے گھر سارے چور گل بچی کٹا کٹی۔ اورا سٹ، اورا ایتھے تے پٹھے دا بندے بلا۔ اس پاسے آہ گائیں نیں، ایہہ آہ دیکھو نا فارم دا انہاں ایہہ لائی ہوئی اتے نالیاں وی، ایہہ نا ونڈ کے کھاون، لڑن نہ اک دوجے دے نال، تے زیادہ وی نہ کھاون، آپ دا مطلب دا جیہڑا نا جتنا تک کسے دی منہ اپڑیا اتنا تائیں۔ ماشاءاللہ، ایہہ راوی دی تسی کٹی دیکھ رہے نیں، تے ایہہ سنڈا۔ توں ایہو ہے کر اتھے لا لا۔ سٹا ماردا تے نہیں؟ نہ جی نہ، کائی وی نہیں ماردی، بس اتھے کر۔ اچھا، اچھا، اچھا۔ سٹا، مارے سیر نہیں کھا سا، سٹا ہن تو بتھیرا تو نامی گرامی سٹا۔ ماشاءاللہ، ایہہ سوہنا ہے۔ ایہہ ویکھو نا، ہر پاسوں سوہنا ہے، پچھڑ لمبا، پٹھا چوڑا، تے قد دی جیہڑا نا لامب بڑی ہے سٹے دی، واقعی۔ ماردا تے نہیں؟ نہیں جی نہیں، اتے چڑھ جا۔ ویکھیں وت یار، مار اینوں۔ کائی وی نہیں ماردی، مارا نہیں۔ اوئے۔ بندیاں طرح جانوراں دی وی ڈیوٹی لگی ہوندی۔ ایہہ ویہڑا جیہڑا ہے نا، ایہہ اسے گاں دے پہلے سوئے دا ہے۔ تے ایندی ڈیوٹی ختم ہے۔ ایہہ پٹھے جیہڑا نا ریڑھا پورا لے کے تے ایہہ ہن چھڈ دتا ہے۔ اک ہور نہیں ریڑھا لینا؟ پٹھے انہاں جانوراں دے سارے اس ویہڑے نے ڈھونے ہوندے نیں۔ تے فیر ایہہ ویہلا ہوندا ہے، اینوں صرف چارہ پا دینے آں تے ایندی ڈیوٹی ختم ہوندی ہے۔ بریڈ وی دے۔ اچھا۔ ہاں، ایہدے دو فائدے نیں۔ اگے جیہڑیاں نا گائیں دی نسل اوہ وی ودھا رہیا تے نال سانوں پٹھیاں دا جیہڑا نا اوہ بڑا ایندا سانوں سہارا ہے۔ تے اس تے پٹھے چارہ اسی لے آؤنے آں کھیتاں چوں، کیوں جو ساڈے راوی دے جیہڑے نا ڈھگے بڑا زور ماردے نیں، ریڑھیاں دے اُتے پٹھے لائے ہوندے نیں۔ شابا، مٹھا بڑا۔ کھوتے مٹھے ہوندے نیں تے ڈھگے جیہڑے نیں۔ آہ مشین کیہڑی پئی ہے؟ سائیلاج۔ ایتھے ہی بنا کے تازہ پا دیندے نیں۔ نہیں، اوہ بنا کے سٹور کر لیندا جے سائیلاج۔ اچھا، آ بھئی جیہڑی فصل ہن ختم ہون والی ہے، اوہنوں بھئی بنا کے تے سٹور کر لو۔ اوتھے نیڑے جا کے آکھو نا بھئی۔ ایہہ مشین ہی تسی ویکھ رہے نیں، ایہہ سائیلاج بناون والی ہے، جیہڑا نا جانوراں دی خوراک۔ ایہہ ٹوکا ایدے کھڑا ہے تے ایہہ سائیلاج والی مشین ہے، ایہہ سائیلاج تیار کردے نیں ٹریکٹر تے چلا کے۔ تے ہن نہ کترا ہے تے نہ سائیلاج ہے، کیوں جو پٹھے عام ہوندے نیں اج کل پھگن چیتر دے مہینے، تے ایویں پائی دے نیں کنک وی تے شتالا وی۔ اج چیتر نوں 11-12 ہو گئی اے تے کدے کہ مکئیاں جیہڑیاں نا جم رہیاں نیں۔ ایتھے آلوآں دی کاشت ہوئی ہوئی اے، ایتھے لیٹ ہو گئی۔ تے ایہہ تسی ویکھ رہے نیں مکئی جیہڑی نا ماشاءاللہ 3 فٹ دی ہوئی کھڑی تے چنگی مکئی کھڑی اے۔ آہ اگے تسی ویکھ رہے نیں توڑی جیہڑا نا تھوڑی جیہی وچ پئی اے۔ ایہہ لوکی جیہڑا ہے نا تھوڑے تھوڑا کر کے تے اج کل صبح صبح کترا رلا کے پاندے نیں بھئی مجھی آفرن نہ۔ کچے ریڑھے والے جا رہے نیں کدوں توڑی چاون تے ایتھے وی آلو ہن تے ایتھوں جیہڑا نا آلو پٹی گئے نیں تے ایہہ چھوٹی چھوٹی مکئی جیہڑا ہے نا نال کھڑی ہے۔ تے اسی چلنے آں ہن پنجالی پل نوں، چل کے مین روڈ تے جیہڑا ہے نا تہانوں دکھانے آں۔ دو، تن، چار، پنج، پنج تے پنج، ایہہ تقریباً 10 کلے ایہہ رایا جیہڑا ہے نا، اوندا بھوں گیا پیا ہے تن چار جگہ تے۔ ایہہ تسی ایہہ بھوں ویکھ رہے نیں، ایہہ فیکٹریاں جاندا ہے۔ فیکٹریاں چ جانا ہے، جتھے گتا وغیرہ تیار ہوندا ہے، اوتھے انہاں لے جانا ہے۔ تے تقریباً ایہہ تن دھڑاں جیہڑیاں ہن لگیاں پئیاں ہن۔ تے ایہہ لوہے دی پنجی نال میل کے تے جیہڑا نا پلیاں دے وچ پا رہے نیں۔ تے سورج تے نہیں، پلیاں دے جیہڑا نا گٹوریاں بنھ کے تے پوڑی نال اتاں اچائی کافی ساری ہے ٹرک دی۔ تھلا تہانوں اسی وکھانے آں، تقریباً ایہہ 5-6 فٹ the ہے، اچائی ہے۔ تے ایہہ ویکھو، میرے قد جتنی ہے، تقریباً 6 فٹ اچائی ہے۔ ٹرک بڑا وڈا ہے تے کافی ساری توڑی ماشاءاللہ لدی جاسی۔ تے محنت مزدوری دا بڑا کم ہے۔ ایہہ جیہڑا ہے نا ساڈے لہندے پنجاب دا مزدور، ایہہ اج کل خوشحال ہے۔ جیہڑا زمیندار ہے، اوہندے پلے ککھ نہیں۔ اوہ پچھ کیوں؟ بھئی ساڈے جیہڑے مٹر ہن، اوہ پہلے شروع توں وکدے رہے نیں 4000 توں توڑا۔ تے جس ویلے مٹر شروع ہوئے نیں، اس ویلے 1500، 1700، 1200 دے وچ توڑا وکدا رہیا۔ زمیندار کافی ساری جیہڑا نا کھیچل، محنت، خرچہ کر کے اوہندے پلے ککھ نہیں پیا۔ تے ایویں طرح جیہڑا ہن بھائی ایہہ توڑی خریدی ہے، ایندا کافی خرچہ ہے۔ اینوں ٹرک دا کرایہ، فیر ایتھے آ کے پیسے دینے، فیر مزدوری جیہڑی ہے نا مزدوراں نوں دے کے تے خرچہ کر کے تے اینوں لوڈ کرنا، فیر اگے جا کے ویچنا۔ اگانہہ قسمت نال جیہڑا ہے نا بندے دی ایہہ قسمت ساتھ دیوے تاں پیسہ چار آنے لبھدے نیں۔ تے اے بھائی ہوری پلیاں دے وچ جیہڑا نا پا کے، گڈھوریاں بنھ کے، چار مزدور لگے کھڑے نیں تے تقریباً چار دھڑا ہن۔ تے انہاں دا کافی سارا ٹائم ایتھے لگ جانا ہے۔ تے ایہہ وی ساڈے لہندے پنجاب دی اک نواں ولاگ اسی تہانوں وکھا رہے ہاں۔ اگر تہانوں چنگا لگے تے سانوں کمنٹ کر کے دسنا ہے کہ ایہہ محنت مزدوری دا کم ہے تے اج دا ولاگ تہانوں کس طرح دا لگا ہے۔